غازی تنویر صاحب مینوں کیا حضور سکاٹلینڈ جنہ مرزائی ماریا جڑا کہندا سی میرے تے جبریل آندا. غازی تنویر صاحب کہنے لگے جدوں میں چھرا کڈیا نا تے پھر انج کمیا پہلے میں اودے نال گل کیتی بھئی تو کیوں بکواس کرنا تے کہندا میرے ہر ہفتے جبریل آندا تے کہنے لگے جدوں میں ایتھے چھرا بدے ہوئے سی تے جدوں میں کڈیا نا تے انج کمیا کہنے لگا اج تینوں جبریل کیوں نہیں دسیا میں چھرا لے کے آ رہا اج تینوں جبریل کیوں نہیں دسیا بھائی محمد عربی دا غلام چھرا لے کے علم الدین والا آ رہا. کہنے لگا پھر وہ آنکھاں کھلیاں رہ گئی میں جنے ایکو پار کیتا دوسرے پاسوں نکل گیا. ہاں جی ایکو پار کیتا. تے غازی تنویر صاحب مینوں فرماندے اج بھی انہاں دا بھائی چھوٹا آیا مینوں اپنا سوٹ بھیجا جڑا انہاں استعمال شدہ سوٹ اپنا سوٹ انہاں مینوں بھیجا. کہندے میں اج تک کوئی ایک انگریز توجہ کلمہ پڑھن تو بعد کہندے اج تک 24 مارچ تو لے کے اس دن تک ایک انگریز مینوں ایسا نہیں ملیا جنہیں مینوں کیا ہوئے تو غلط کام کیا. کلمہ پڑھن تو بعد ممتاز دے خلاف گل کرن والا حضور کتھے کھڑیا. کہندے مینوں سارے انگریز قیدی ویکھ کے کہندے نے ہولی مین ہے یہ ہولی مین ہے. کہنے لگے میرے قرآن مجید نو ہاتھوں نہیں لاندے کمرے دی صفائی کرنی ہوئے تو کہندے نے ابو چاہ یارا اپنی تسبیح بھی چاہ لوٹا بھی چاہ یارا اسی اے چیز قابل ہی نہیں تیرے انہاں چیزاں نو ہاتھ لائی. دسو جی کلمہ پڑھن تو بعد ممتاز دے بارے کوئی بندہ گل کرے 24 مارچ تو لے کے کہندے نے انہاں دا ایک افسر ہے جیل دا وڈا او مینوں ملن آیا تے کہنے لگا 25 سال میری سروس ہو گئی تیرے جا جنا میں نہیں ویکھیا. ایک کلمہ کی پڑھیا انہاں نے جڑے ممتاز قادری دے خلاف گلاں کرن. کہندے نے مینوں جیل وچ جدوں میں انہاں نوں پگڑی بھیجی او پگڑی بن کے جیل وچ ٹر دے نال موڈے دھوتی بھی رکھ کے ٹر دے میں دھوتی بھی انہاں نوں بھیجی. کہنے لگے جدوں میں جیل وچ پگڑی بن کے دھوتی رکھ کے پھرنا تے مینوں انگریز ویکھ کے تاڑیاں مار دین. میں کہ کیوں مار دین. کہنے لگے وہ کہندے جنیا آیا سی روٹی کمان اپنے نبی نال اتنا پیار کیتے. انگریز ویکھ کے خوش ہون ایک بندے نوں کہ یار یہ جو بندہ تسا زندگی کو نہیں ویکھیا جو تو جنا تو اتنا اپنے نبی نال تانوں پیار ہوندا تو کچھ بھی نہیں ویکھیا بچے بھی نہیں ویکھے بیوی بھی نہیں ویکھی 3 بچے 2 بچے انہاں دی ایک بچی بیوی اتھوں دی بیچ انہاں دی بیوی جم پڑے. انہاں دی بیوی کول انگریز صحافیاں نے پوچھا تیرے جڑے ٹھیک کیتا انہیں کہا ٹھیک کیتا. کیوں جی ولایتی کڑیاں اتنیاں دلیر ہیں ولایتی کڑیاں تے دیسی کڑیاں نوں حضور کتنا دلیر ہونا چاہیے. حضور دی عزت دی جدوں گل آوے پھر گل مک جاندی اوتھے تے پھر اگر مگر ہے ہی کوئی نہیں نا اوتھے تے پھر گل مک گئی اوتھے پھر کی ہویا گل. غازی تنویر صاحب کہندے ہیں بھئی میں جدوں گھروں چلن لگا میرا پتر صوفے تے بیٹھا سی ایک دل میرا کیتا کہ میں دا متھا چم کے جاواں آخری وار جا رہا. کہنے لگے نہیں میں کیا جھلا ہویا جو متھا چم لیا تے کوئی دل وچ گل آ گئی پھر کہندے میں پتر دا متھا بھی نہیں چومیا. آخر چھوٹا پتر بیٹھا سی صوفے تے جدوں میں جان لگا میں کہ مارنا تے ہے میں نپے بھی جانا تے میں پتر کہندے نہیں میں کہ فتنہ ہے اے نہ ہوے میں متھا چوما تے میرا ارادہ ہی بدل جائے. اے محبت ہوندی محبت پوچھ کے نہیں ہوندی محبت ہوندی انے واہ.